گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بئی، اک ٹھنڈی ٹھنڈی صبح دی تہانوں نظارے اسیں کروا دینے آں۔ خاصی ٹھنڈی ہوا چل رہی اے، دھپ ہون دے باوجود جیہڑا وے ٹھنڈک محسوس ہو رہی اے، اور دھپ وی بس تھوڑی دیر دی اے، اس توں بعد اس دھپ نے غائب ہو جانا اے۔ تے خاصی ٹھنڈی ہوا وے، فوری طور تے دروازہ بند کر دینی آں، رسک نہیں لیندی۔ اج گھر مہمان آنے نیں، اسیں سارا جیہڑا جلدی جلدی کم نپٹانا وے کہ اسیں جلدی جلدی کم نپٹا دئیے اور کھان پکان دا کم اسیں شروع کر دئیے۔ تے مشین چلا دتی اے جی، میں کپڑے دھون والی مشین، دبا دب اندر کپڑے پئے دھلدے نیں اور کجھ اسیں دھو چکے آں، کجھ اسیں باہر وی پھول دتے نیں پا کے۔ تے بس ہن اسیں کچن وچ لگاں گے اپنا روٹین دا جیہڑا، پہلے تاں اسیں ناشتہ واشتہ بناواں گے اپنا، ناشتے توں فارغ ہو کے فیر کھان پکان دا سلسلہ شروع ہو جائے گا۔ تے اس توں بعد فیر اسیں نالو نال جیہڑا کرنا وے، کھان پکان دا رکھنا وے، سلسلہ شروع کرنا وے۔ میں پہلے ددھ کڈھ لواں، اسیں ددھ کڈھ لاں گے تے فیر میں چائے بناواں، کیونکہ اٹھدے ہی سب توں پہلے مینوں چائے دی طلب ہو رہی ہوندی اے۔ ایہہ نہیں ہوندا کہ بس۔ کیٹل میں آن کر دتی اے تے اسیں اتھوں کڈھ لواں گے مگ۔ میرا ایہہ فیورٹ نیں مگ، تے کئی ڈیزائن دے اتھے پئے نیں۔ اک ایہہ والا وی ڈیزائن اے، اک ایہہ وے، اک پچھے وے، لیکن مینوں بس ایہدا ہینڈل بڑا اچھا لگدا اے، ایہہ میرا فیورٹ اے۔ اس توں میں ایہہ والا کپ کڈھ لینی آں۔ اتھوں اسیں کڈھاں گے پتی۔ چائے دی پتی کڈھ لاں گے جی۔ پتی ایہدے وچ پا دتی اے، پانی ساڈا ابل جائے گا۔ اک تسیں پچھلے دناں چ گانا بڑا مشہور ہویا سی۔ اک گانا اینا اچھا چلیا، خاصا مشہور ہویا، ہم نہ باز آئیں گے محبت سے، جان جائے گی اور کیا ہوگا، جان جائے گی اور کیا ہوگا۔ تے چلو جی، اوہنوں تھوڑی جیہی ردو بدل دے نال اس گانے نوں گا کے دیکھ لینے آں۔ ہم نہ باز آئیں گے چائے سے، شوگر ہوگی اور کیا ہوگا، شوگر ہوگی اور کیا ہوگا۔ لو بئی، سوہنی سوہنی چاہ بن گئی اے۔ چاہ دے متوالے چاہ واسطے جیہڑا نا ہر ویلے تیار رہندے نیں۔ تے بئی شوگر ہی ہوئے گی، ہور کی ہوئے گا؟ کنا زبردست گانا جیہڑا نا اسیں ایجاد کر لیا وے۔ چلو جی، ہن ایہنوں کڈھ کے اسیں سٹاں گے تے اپنی چاہ لواں گے تے نال کجھ اسیں اپنا کوئی بریڈ وغیرہ لے لاں گے کہ بہت زیادہ اج اسیں ناشتے دے اوہدے اہتمام وچ نہیں پواں گے، کیونکہ اسیں اج فیر کھان پکان دا وی کرنا اے سلسلہ تے نال فیر شام نوں دعوت اے۔ تے اگر ہن ہی اسیں رج کے کھا لیا نا تے بس بئی فیر شام نوں کی کھانا وے کسے نے۔ تے اس توں اج بڑا احتیاط، نپا تلا سا ناشتہ ہوگا تاکہ کھانے دے نال صحیح انصاف ہو سکے۔ میں لائٹ کھولی نہیں سی، بالکل اندھیرا مینوں محسوس ہویا تے ہن پتہ چلیا کہ بئی لائٹ نہیں کھولی سی۔ ہن میں لائٹ کھولی اے۔ ہن اسیں کجھ تھوڑا جیہا، چائے تے بن گئی اے، کجھ نال لے لینے آں کہ کجھ بسکٹ وسکٹ، کجھ اسیں نال تھوڑا جیہا اوریو۔ اوریو تاں میں نہیں کھاندی آں، ایہہ والا میں کھا لینی ہوندی آں، ایہہ مینوں اچھا لگدا اے، ڈائجسٹو۔ ایہنوں کھولنے آں، میں چیک کر رہی ہاں، کھلیا ہویا تے نہیں کوئی پیا ہویا۔ ایہہ وی ڈائجسٹو وی ہے، لیکن ایہہ دوسرے نیں کجھ چاکلیٹ فلیور والے، میں پلین والے کھانی آں۔ تے چلو جی ٹھیک اے، ایہنوں کھولنے آں تے چاہ چ ڈوب ڈوب کے کھانے آں۔ چاہ وچ بسکٹ ڈوب کے کھان دا بڑا مزہ آندا وے۔ جیہنے کھادے نیں نا، اوہنوں پتہ چلدا وے کہ اپنا دیسی طریقہ، چاہ چ ڈوبو بسکٹ تے کھاؤ تے بس فیر بڑے مزے آ جاندے نیں۔ دعوت دی تیاری جاری اے۔ تے بکرے دا گوشت تقریباً بھنائی تے آ گیا۔ اسیں ہن ایہنوں بھناں گے آئل پا کے تے نال اسیں دال تیار کر لئی اے۔ دال کڑاہی گرما گرم تیار اے۔ ایہہ لہسن، ایہہ پیاز اور اپر پان والا ہرا مصالحہ اسیں کٹ کے رکھ لیا تاکہ ہانڈیاں جدوں تیار ہو جان گیاں، اسیں ایہدے اپر چھڑک دیواں گے۔ ایدھر تیار ہو چکی اے ساڈی یخنی تڑکا لا کے۔ اسیں ایہدے وچ ہن چاول پانے باقی نیں، اوہ پاواں گے۔ تے نال سانوں جیہڑی تھکاوٹ ہو گئی اے سویر دا، اینا اسیں کم کیتا، ہن اسیں چاہ بنائی اے تے چاہ پیواں گے تے تھوڑا جیہا ریسٹ لواں گے۔ تے اس توں بعد فیر اسیں ایہہ بون لیس چکن دی کڑاہی بنے گی، ایہہ بناواں گے۔ تے رافع صاحب نوں بھکھ لگ گئی اے تے رافع صاحب کہہ رہے نیں مینوں پیزا بنا دیوو۔ تے اوہناں واسطے بنن لگا پیزا۔ اوہدے واسطے اسیں اوون سٹارٹ کر دتا وے، اوون چلا دتا وے۔ ایہدے وچ اسیں پیزا رکھ دیواں گے تے بن جائے گا۔ چاہ دے نال اسیں کھاواں گے روسٹڈ بادام۔ ہلکی پھلکی بھوک میں۔ صبح توں اٹھ کے اسیں جیہڑی مہم شروع کیتی ہوئی سی بھئی، اوہ کافی حد تک کامیاب ہو گئی اے۔ اسیں کافی حد تک اپنے ٹارگٹ دے کول پہنچ گئے ہاں۔ تے ہن کی کہندے نیں، بس بھنائی ہون لگی اے بکرے دے گوشت دی۔ اسیں بھنائی کر کے ایہدے دھنیا شنیا سوہنا چھڑک کے تے اسیں جیہڑا وے فیر ہانڈی رکھاں گے۔ ایہہ ہانڈی ساڈی تیار ہو جائے گی۔ دال چنا وی تیار اے۔ تے میں کل، بڑا مینوں چنگا لگیا کہ مینوں اک کمنٹ آیا۔ کمنٹ تے اکثر آندے نیں تے مینوں خوشی وی ہوندی اے۔ اصل چ آندا اے کہ جدوں تسیں یوٹیوب چینل بناندے ہو یا چلاندے ہو، تہاڈا دل کردا تسیں دوسریاں نال جیویں جڑدے ہو تے فیر تہانوں کوئی کمنٹ توں ہی تہانوں پتہ چلدا اے کہ کون، کیہنے سانوں پسند کیتا وے۔ کوئی تنقید وی کرنا چاہے تے بے شک کرے، ایہدے وچ کوئی حرج دی گل نہیں۔ لیکن کل میں دل گارڈن گارڈن ہو گیا اک کمنٹ پڑھ کے نایاب دے ناں توں، جو اوہناں نے کہیا کہ آنٹی، تہاڈا ناں وی نایاب اے تے تسیں بڑے نایاب ہو بھئی، تے تہاڈی پنجابی وی بڑی چنگی اے۔ تے مینوں کی کہندے نیں، بہت چنگا لگیا۔ تہانوں انگوٹھیاں دا وی، تہانوں پتھراں دا میرے وانگر بڑا شوق اے تے مینوں بڑا اچھا لگیا، میں تہاڈی ویڈیو دیکھی اے۔ تے بہت بہت شکریہ نایاب، میں اوہناں thank you we کہیا اوہناں دا۔ پر ایہہ وے کہ اس طرح جدوں تسیں کمنٹ کردے ہو تے فیر بڑا دل خوش ہو جاندا اے میرا۔ تے ساڈے ورگے ماڑے ماڑے جیہے لوک وی جیہڑے تھوڑے جیہے خوش ہو جاندے نیں۔ تھوڑا جیہا مینوں آئل گھٹ لگ رہیا اے، تھوڑا جیہا اسیں ہور پا دیواں گے۔ بھنائی جیہڑی اے گوشت دی چنگی ہووے تے فیر ہی مزیدار لگدا وے۔ تے جدوں ساڈے زمانے سن، چلو اسیں تھوڑا جیہا پرانے زمانیاں دا، عظمیٰ نے وی کہیا کہ میرے پرانے زمانے اس طرح سن کہ نانی جیہڑی ہوندے سن نا، اوہ نہیں سن میرے، تے میری اک رشتے دار سن، اوہ کہندے سن، "میں تیری نانی ہاں۔" اس طرح لوک آپس چ پیار محبت دے نال رہندے ہوندے سن۔ اوہناں زمانیاں وچ اس طرح ہوندا سی کہ بکرے دا گوشت عام کھادا جاندا سی۔ زیادہ تر بازار توں جانے ساں، بکرے دا گوشت لے کے آ جانے ساں اور ہانڈی پکا لینی، اوہدے وچ کوئی سبزی پا لینی، کوئی اس طرح سادہ پک گیا، شورا بن گیا، کدی بھن کے بنا لیا، لیکن بکرے دا گوشت زیادہ استعمال چ سی۔ فیر وقت بدلدا گیا، بدلدا گیا۔ فیر اوہ زمانیاں چ اس طرح ہوندا سی کہ مہمان آندا سی تے مرغی پکدی سی تے جا کے سپیشلی لے کے آنی مرغی، یا جنہاں نے گھر پالیاں ہوندیاں سن، فیر اوہ ککڑ پھڑ کے ککڑ دا پھیر دیندے سن چھری کہ چل بھئی آ جا، مہمان آئے نیں۔ تے کوئی بیمار ہوندا سی تاں وی ککڑ دی شامت آ جاندی سی کہ یخنی بنا کے پلاؤ ایہنوں۔ ککڑ وچارا دیوار تے بیٹھا کہندا رہندا سی کہ اک دفعہ پیناڈول دی گولی کھا کے دیکھ لو، خدا دا واسطہ میرے تے نہ نظراں جماؤ۔ تے اس طرح چکن جیہڑا وے بہت گھٹ کھادا جاندا سی اور زیادہ بکرے دا گوشت۔ زمانہ بدلیا، ہن جس بچے نوں دیکھو، جس گھر چ دیکھو، چکن زیادہ کھادا جاندا، بکرے دا گوشت بہت گھٹ۔ اور بکرے دا گوشت ویسے وی خاصا مہنگا وی ہو گیا وے کہ لوکاں دی کول تے خرید توں باہر ہو گئی گل۔ گل ودھ گئی اے مختاریا، اوہ والا حساب اے کہ گل خاصی ودھ چکی اے مہنگائی کہ بکرے دا گوشت۔ لیکن ہلے وی جیہڑے بکرے دا گوشت کھان والے لوک نیں نا، جنہاں نے اپنے زمانیاں چ کھادا اے، تے اوہناں نوں بکرے دا گوشت ہی چنگا لگدا وے۔ میں وی کسے شادی وغیرہ تے جاواں کراں تے مینوں بس بکرے دے گوشت دا بڑا چاء ہوندا وے۔ لوکاں نوں پتا نئیں کاہدے کاہدے چاء ہوندے نیں، مینوں بکرے دے گوشت دا چاء ہوندا۔ جے بکرے دا گوشت مل جائے تاں بس بھئی اسیں چکن شکن نئیں کھاندے۔ تے بہرحال اپنا اپنا شوق اے۔ زمانے دے نال ہر چیز بدلدی اے، زمانہ کتے وی کھڑا نئیں رہندا وے، زمانے دے نال ہر شے بدل جاندی اے۔ تے چلو بھئی اسیں ہن نال اپنی ہانڈی کر رہے آں، مہماناں دا بڑا ساڈا ہو رہیا، نال نال اسیں اپنے پرانے زمانیاں دا ذکر کر لینے آں، کیونکہ اوہناں زمانیاں، جیہڑا زمانیاں دا ذکر نئیں کردا، اوہ وی کوئی بندہ اے بھئی؟ جے تسیں اوہناں زمانیاں نوں بھل جاوو۔ نہیں، آپ کی نہیں کھانی؟ سوری بیٹا، سوری رافع۔ تے اوہناں زمانیاں دا فیر اسیں ذکر کردے رہنے آں تاکہ اوہ زمانے ختم نہ ہون۔ اوہ زمانیاں نوں اسیں اس توں یاد کرنے آں کہ اوہ زمانے اسیں زندہ رکھنے نیں۔ تے اوہناں زمانیاں نوں اسیں اگر بھل جاواں گے یا ذکر نئیں کراں گے، اوہ زمانے ختم ہو جان گے۔ تے ہن میں نالوں نال تہانوں شامل رکھاں گی۔ تھوڑی جیہی میں گپ شپ کر لئی، موقع دیکھ کے تہاڈے نال میں گپ شپ کر لئی اے۔ تے اس توں بعد فیر اسیں فیر تہانوں ملنے آں۔ کھانا بالکل ریڈی اے، مہمان آ چکے نیں، اسیں کھانا لان لگے آں۔ تے تہاڈے کولوں چاہنے آں اجازت۔ اللہ حافظ تے رب راکھا کہنی آں تے لائک اور کمنٹ ضرور کر دیو۔